حیدر دا شان دسان دے. توجہ کرنا بھائی یار، توجہ کرنا. حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنا دے. نالے کی علی مولا دت دل میرا ٹھار جان دے. یار نوی اللہ دی قسم پہلی باری آج پڑھ رہے ہیں. اے اللہ نے میں توفیق دیتی ہے، تسی نہ سنو نہیں سننا، لیکن جڑے علی نو منن آلے نے نا سجاد چکو. جڑے نبی دے سارے یاراں نو منن آلے دوویں ہاتھ چکو. تے جڑے چاہتے ہیں کہ خواب وچ نبی دا دیدار ہو جائے، اٹھ کے کھڑے ہو کے تکبیر بلند کرو. نعرہ تکبیر. ماشاءاللہ ماشاءاللہ. سٹ ڈاؤن. حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنا دے. نالے کی علی مولا دت دل میرا ٹھار جان دے. دل میرا ٹھار جان دے، تے دل میرا ٹھار جان دے. اے پھل مول لینے کی کسی دی نرسری راتی چھاپا مارے اجاڑ سٹی. اللہ اللہ. چل پوچھ جائے اس تلوار کولو، حیدر دے کی تیوار کولو. چل پوچھ اس تلوار کولو، حیدر دے کی تیوار کولو. مرحب کافر مر جان دے، تے دل میرا ٹھار جان دے. اللہ اللہ. جملہ سننا درا گلا. جنو مومن دا میں پیرا کھاں. او کون ہے؟ اگلے جملے تے ذرا بولی. جنو مومن دا میں پیرا کھاں، سچ آکھت دوی راکھاں. سچ آکھت سون دوی راکھاں. جڑا کافرانو تڑپان دے، تے دل میرا ٹھار جان دے. دل میرا ٹھار جان دے. جملہ بڑا بڑا ہے، ذرا توجہ نال سن دے جانا. وہ ایک جنو ہے درد نل پیار خوشی. اچھی بولو سبحان اللہ. جنو ہے درد نل پیارو سی، سو رب دی بیڑا پارو سی. سو رب دی بیڑا پارو سی. جو محمدی عقیدہ بنا دے، تے دل میرا ٹھار جان دے. آخری جملہ ذرا سننا ہے. اللہ اللہ. ماں جس دی سید بطول ہوئے، تے نانا پاک رسول ہوئے. تے نانا پاک رسول ہوئے. او حسین جو توڑ نبھان دے، تے دل میرا ٹھار جان دے. انج دا تو بلال مزاج بنا. دو ہتھانو لہرا کے انصاف نال بولنی. انج دا یا اللہ جڑا بولے انصاف نال، دو ہتھانو لہرا کے رات سویں. نال میرا نبی دا دیدار ہو جائے، تے نال علی دا دیدار ہو جائے. گل درہ سن دے جانا. جملہ سن لے. فیصلہ تیرے تے مکے گا. عثمانی صاحبان والے نے گل ٹچ کر کے گل مکا رہے ہیں. اللہ اللہ. توجہ فرمانا. انج دا تو بلال مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا. انج دا تو بلال مزاج بنا. انج دا تو سجن مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا. منکر سڑ مر مر جان دے، تے دل میرا ٹھار جان دے.
اللہ دا قرآن فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. آئے ذرا دل لگا کے سننے آنا. اے میرے پیغمبر دے کڑے یار نے جنہ دیا راتہ مسلیاں تھے دن گھوڑیاں دیا پٹھاں دے گزر دینے. اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام دے دیوانے آگ. اللہ اکبر ذرا دل لگا کے سندہ جائینا. بیرے مہونہ دے علاقے اندر میرے پیغمبر دے 70 یارانے جامع شہادت نوش فرما کے تے دین دے بوٹے دیا بیاری کی تھی. اللہ اللہ اس توحید تے دین دی خاطر میرے پیغمبر نو تحف دیا وادیاں دے اندر پتھر ماریں گئے. میرے نبی دی کنڈ تے اوجری رکھی گئی ہیں تے میرے پیغمبر دے صدیق اکبر نو ظالمان نے کنے دکھ دیتے. میرے نبی دے یار عمر نو مصلی رسول تے شہید کیتا گیا. حضرت عثمان دا 40 دن پانی بند رہا تے حضرت علی پاک نو شہید کر دیتا گیا مسجد دے اندر. اللہ اللہ توحید تے دین تے کلمہ ایمان دی خاطر حضرت سمیہ نو اٹھانل بن کے 2 ٹکڑے کر دیتا گیا. حضرت زنیرہ دیاں اکھا دے اندر جناب اگ دیاں گرم سلائیاں پھیر دیتیاں گئیاں صرف کلمہ توحید دی خاطر. حضرت یاسر تے آلے یاسر مظالمہ نے دکھ دیتا صرف کلمہ توحید تے ایمان دی خاطر. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ ظالمہ نے گرم ریتے کولیاں تے گزیٹیاں. اللہ اکبر صرف توحید تے ایمان دی خاطر میرے پیغمبر دے شہزادیاں اللہ اللہ حسن تے حسین مقام نینوا تے کربل دے میدان اندر بے دردینال شہید کر دیتا گیا صرف کلمہ توحید دی خاطر. لیکن گل یاد رکھیں جان جاندی تے چلی جائے. اللہ اکبر کبیرہ. اچھا دن حویلی لکھا تو پروگرام تو آپ سی تے میری گاڑی تے حملہ ہویا. میرے تایا جان موقع تے جامع شہادت نوش فرما گئے. چھوٹے بھائی دے بازو دے اندر 3 گولیاں لگیاں. لیکن میرے ویر اللہ نے دوبارہ زندگی دیتی ہے دین دے کام لئی. لیکن میں پنجی جیڑی والے تینوں دسنا جانا وہاں آج جسی جل سے سننے کننا دا چسکا پورا کرن واسطے اسی سنانے تو آنو چس دین واسطے. لیکن جڑی حقیقی تڑپتے لگنے او ساڑھے دلوں دے اندر ایمانی رنگ تے جذبہ نہیں نہ سنایا جاندہ ہے تے نہ سنیا جاندہ ہے. اللہ اللہ اے تسی سنائے تے اسی سنانا ہے. لیکن کوئی پتہ نہیں واپس گھر دے اندر جا کے بیٹھ دی اوپر لیٹنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا. الغرض جیڑا بھی تیرا پل گزرے جیڑا بھی تیرا منٹ تے سیکنڈ گزرے اللہ دے ڈر دے اندر تے رب دے خوف دے اندر اللہ سونیا زندہ رکھی تے ایمان تے اللہ خاتمہ بھی ایمان تے فرما دیں. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا محبت تے پیار نال نبی پاک دے کڑے صحابہ تے جنہ ظالمہ نے میرے نبی دے یارہ نو تنگ کی تھا اللہ نے انہاں نو دنیا تے تواؤ برباد کی تھا تے جنہ نے میرے نبی دیا یاران دا پلہ پکڑے ہیں. اگر نبی دی عدالت اندر ابو بکر آئے تے صداقت دا تاج پا جاندہ ہے. اگر عمر آئے تے عدالتاں دا سیرہ سج جاندہ ہے. اگر عثمان آئے تے سخافتاں دا جناب ہاتھا جاندہ ہے. جے علی آئے تے بہادری تے دلیری دا تمغہ مل جاندہ ہے. آئیے ذرا محبت تے پیار نال میں تے گل مکانا چاہنا گل علی تے مک گئی ہے. وہی علی ہے در قرار سونا شیر تے جرار راجہ مدنی دے یار نال پیار کر لے. وے علی حیدر قرار سونا شیر تے جرار راجہ مدنی دے یار نال پیار کر لے. آجہ مدنی دے یار نال پیار کر لے. علی یار غم خار نالے ساتھی من ٹھا راجہ مدنی دے یار نال پیار کر لے. سونایوں بہادر تے نالے بڑا گی دلیر سے
کفر نو ٹھل پائیں رب دا او شیر سی کفر نو ٹھل پائیں رب دا او شیر سی نبی منگ کے دعا کیتی تیغ سی عطا جا کے خیبر کافران تے وار کر لے جا کے خیبر کافران تے وار کر لے نبی منگ کے دعا علی نو منن والے دوویں ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ علی گھر قرار سونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے زہرا دا خامد تے بابا یو حسین دا زہرا دا خامد تے بابا یو حسین دا زہرا دا خامد تے بابا یو حسین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا جھیڑا علی دا ہے یار جھیڑا علی تڑپ کے جھیڑا علی دا ہے یار جھیڑا علی دا ہے یار بیڑا یوں نہ یوں دا پارا جا بیڑا تو بھی اپنا پار کر لے جیڑا علی دا ہے یار ہونا بیڑا یوں دا پارا جا بیڑا تمہیں اپنا پار کر لے علی یار غم خار نالے ساتھی من ٹھارا جا مدنی دے یار نالے پیار کر لے آجا مدنی دے یار نالے پیار کر لے ہجرت دی راتی بستر نبی تے سی پہ گیا ہجرت دی راتی بستر نبی تے سی پہ گیا ہجرت دی راتی بستر نبی تے سی پہ گیا موسیٰ تے ہارون وانگو یا قصیے کہہ گیا موسیٰ تے ہارون وانگو آقاسیے کہہ گیا موسیٰ تے ہارون وانگو آقاسیے کہہ گیا کیتا نبی نال پیار جند جان دیتی وار کیتا نبی نال پیار جند جان دیتی وار آجا تو بھی جندے ہوندے تو نثار کر لے کیتا نبی نال پیار جند جان دیتی وار آجا جند تو بھی ہوندے تو نثار کر لے علی حیدر قرار زونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے آخری جملہ وہ صدیق تے فاروق نالے حیدر عثمانے صدیق تے فاروق نالے حیدر عثمان صدیق تے فاروق نالے حیدر عثمان جنت کٹھے ہونے اینا دے مکانے جنت کٹھے ہونے اینا دے مکانے ان سچے سارے یار ان سچے سارے یار بنے دین دی بغارن ان سچے سارے یار بنے دین دی بغار آجا تو بھی اینا ساریاں نال پیار کر لے اینا چارہ نالے آجا تو بھی پیار کر لے علی حیدر قرار زونا شیر تے جرا راجا مدنی دیار نال پیار کر لے صحابہ نال جس بندے دا صدیق نال جس بندے دا عمر عثمان و علی نال جس بندے دا رجو چنگا کوئی نہیں اصلی چو بندے دا لو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو جو نام صدیق تو جو نام عمر حیدر عثمان و علی تو بوتھا وٹاوے یا بندہ غلط تے یا پیو چنگا کوئی نہیں چونگا مونگا نہیں بڑا ہے کدی انشاءاللہ خالص بوکنگ لے آجے پھر گل کرانگے آخر دعوانا الحمدللہ رب العالمین